ایک رکاب دے اندر پیر رکھنا، دوسری رکاب دے اندر پیر رکھن تو پہلے میں قرآن ختم کر دینا، میں قرآن ختم کر دینا۔ وجہ کی ہے گل مننے چ نہیں ہوندی، لیکن علماء بیان فرماندے نے ساڈی صرف زبان قرآن پڑھ دیئے، اسی صرف زبان نال قرآن پڑھنے ہاں، لیکن مولا علی پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ دے جسم دا ایک ایک وال قرآن پڑھدا سی۔ ہاں ایویں نہیں میرے آقا فرمایا انا مدینۃ العلم وعلی بابها، میں علم دا شہر ہاں تے علی او دا دروازہ ہے۔ میرے آقا فرمایا میں علم دا شہر ہاں، علی او دا دروازہ ہے۔ ساڈی صرف زبان قرآن پڑھ دی ہے، علی دے جسم دا ایک ایک وال قرآن پڑھدا سی۔ اسے واسطے فرمایا ایک پاسے پیر رکھ لینا، دوجے پاسے رکھن تو پہلو سارا قرآن ختم کر دینا وا۔ پتہ چلیا کہ علی دا ایک ایک وال قرآن پڑھے تے ایک منٹ تو پہلے علی قرآن ختم فرما دیندے نے، ایک منٹ تو پہلے علی قرآن ختم فرما دیندے نے۔ تو کسے نے کیا سی کہ جبرائیل سردار فرشتیاں دا نہیں سی جان دا عشق دا راز کیے، پھر کہو ایک کری سبحان اللہ۔ جبرائیل سردار فرشتیاں دا نہیں سی جان دا عشق دا راز کیے، جتھے عشق دے نال انسان پہنچے اوتھے عقل دی ولا پرواز کیے۔ شکر گنج فرید دا پیر جانے ہندا ساز کیے تے آواز کیے، سجدہ پھیر دیوانیاں کری رب نو، پہلو علی نو پوچھ نماز کیے۔